ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ انہاں واسطے بنیے ایہو ساری کائنات پیجے انہاں تے درود آپ رب دی بھی ذات انہاں کیتا آکے یارو ساڑی بخشش دا سامان سارے نبیاں تو وقت ساڑے نبی دی شان جناب صدر میرے استادو تے میرے سکول دے سنگیو السلام علیکم میری آج دی تقریر دا موضوع نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت آپ صلی اللہ علیہ وسلم دے اس دنیا تے آنے تو پہلے عرب دا سارا ملک جہالت تے نیریاں وچ ڈوبیا دا ایک اللہ چھوڑ کے بتاں دی عبادت کر دے کوڑ تے بے ایمانی انہاں دے لو وچ ملی دی شراب پینے دا رواج عام ہے قتل تے مقاتل دی تی ریت بنی دی کہ نکی نکی گلاں تو 40 سال تک گزرنے دے تیاں جمنے نال جیدا دب چھڑ دے تے آخر تے اللہ دی رحمتاں جوش آیا تے اللہ نے اس معاشرے دی لکھتاں بدلنے دا فیصلہ تے اپنے سونے تے لاڈلے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی بنا کے بھیجا وہ آئے جدو تے کفر دے نیرے نس گئے وہ آئے جدو تے کفر دے نیرے نس گئے کیویں ہوندی ہے نجات سیدھی راہ دس گئے ناز انہاں تے کیتا سونے رب رحمان سارے نبیاں تو وقت ساڑے نبی دی شان جناب صدر آپ صلی اللہ علیہ وسلم نے آ کے اس معاشرے دی ایسی تربیت کی تھی کہ جڑا معاشرہ دنیا دا سارے تو پیڑا معاشرہ سمجھا جلدا آیا او معاشرہ دنیا دا سارے تو سونا معاشرہ بن گیا بتاں خدا مننے لے بتاں کے چکنے لے احداد دے ترانے گانے لگے تیاں جیدہ دبڑے لے تیاں تے بیوہ دے سروں تے ہاتھ رکھنے لے بن گئے انہاں ساریاں وجنل عرب دے سارے لوگ بدل گئے آپ صلی اللہ علیہ وسلم دی چولی وچ ابو بکر آئے صدیق بنے عمر آئے فاروق بنے علی آئے حیدر کرار بنے عثمان آئے ذوالنورین بنے تے خالد بن ولید آئے تے اللہ دی تلوار بنے تے جڑا بھی آندا گیا تے اپنیاں چولیاں پار کے شانہ بداندا گیا انہاں جنہاں دیکھیا انہاں دے ہو کے رہ گئے انہاں جنہاں دیکھیا انہاں دے ہو کے رہ گئے بھول گئیاں شائیاں تے قدماں وچ بہ گئے